السلام علیکم دوستو۔ اک دن میں فیس بک دے اتے پڑھدا پیا سی کہ اک بندے نے لکھیا کہ میں اک چڑی پالی تے چڑی جدوں جوان ہوئی تے چڑی اڈ گئی۔ کچھ عرصے بعد کہندا میں اک گلہری پال لئی، گلہری وی جدوں جوان ہوئی تے گلہری وی ایتھوں چل گئی۔ کہندا میں کہیا ایتھوں ہٹ کے کوئی کم کیتا جاوے۔ کہندا میں اک درخت لا لیا اپنے گھر دے وچ۔ جدوں درخت لایا، درخت نے چھاں کیتی، درخت وڈا ہویا، گلہری وی واپس مڑ آئی تے چڑی وی واپس مڑ آئی۔ اوہ درخت کیہڑا سیگا؟ اوہنے دسیا درخت اوہ سیگا، دولت دا درخت سی۔ وی جدوں میں دولت کماؤن لگ پیا، میری دولت آؤن لگ پئی، میرے وچھڑے ہوئے میرے نال ملن لگ پئے، میرے جیہڑے بگانے سیگے اوہ وی مینوں ملن لگ پئے، جیہڑے اپنے سی اوہ وی ملن لگ پئے۔ جیس انسان کول ایس ٹائم دولت آ، دنیا اوہدی آ۔ تے سرکار مولا علی دا فرمان آ کہ غربت جیہڑی نا انسان نوں اپنے شہر دے وچ بگانا کر دیندی۔ تے جیس ٹائم انسان کول کوئی پیسہ دھیلا مال و دولت ہوندا وا تے ایہدے وچھڑے ہوئے وی ایہناں مل پیندے، تے جے نہ ہووے تے اپنے وی بگانے ہو جاندے۔ ویڈیو چنگی لگی ہووے، ویڈیو نوں لائک کریو جی، چینل نوں سبسکرائب کریو۔ میں تہاڈا اپنا مٹھو۔